گل میں اتھے روک کے ایک قیمتی گل جناب دی سماعتاں دی نظر کر رہا میری مجبوری ہے ساڈے چشتیاں دے پیشوا ساڈے چشتیاں دے شہنشاہ زہد الانبیاء جناب پاک وطن دا بادشاہ جناب بابا فرید الدین مسعود گنج شکر سرکار رحمت اللہ علیہ دا جدو وصال مبارک ہویا میں دسنا چاہنا جنہاں دے اما راضی ہوئے جنہاں دے ابا راضی ہوئے جدو مر کے قبر دے اندر جانے رب انہاں نوں مقام کتنا عطا کر گئے بابا فرید الدین دا انتقال ہویا بابے فرید دی قبر مبارک دا تویز بن گیا آپ دے جنازے دے اندر بڑے بڑے اقابرین اولیاء اللہ شریک سن بڑے بڑے مفسر قرآن شریک سن بڑے بڑے شیخ الحدیث شریک سن آپ دی قبر مبارک دا تویز بنا دیتا گیا جدو تویز بنایا اے سارے لوگ جڑے جنازے دے اندر شریک سن انہاں نے جناب خواجہ نظام الدین اولیاء محبوب الہی دی خدمت دے اندر عرض کیتی اے محبوب الہی رب نے تینو کشف دا علم عطا کیتے رب نے تینو کشف دی دولت نال مالا مال کیتے ذرا کشف دے ذریعے ویخ تا سہی اللہ سونے نے باب فرید نال کی معاملہ فرمائے سبحان اللہ اللہ اکبر کبیرہ ایک گل سنا کہ میرے ایمان دی معراج ہو جائے گی پھر اگلی گل ایویں چند منٹاں دے اندر عرض کر دے سا لوگو جناب بابا فرید الدین دی قبر دا جدو تویز بن گیا لوگاں نے مجبور کیتا نظام الدین آپ دا مرید ہے ذرا ویکھو تے سہی اللہ پاک نے بابے فرید نال کی معاملہ فرمائے جدو لوگاں نے مجبور کیتا ہن میرے ول ویکھی جناب نظام الدین بابے دی قبر دی طرف ویکھنا شروع کر دیتا ہے اے سارے لوگ نظام پاک نوں پہ ویکھدے نے نظام پاک بابے دی قبر نوں پیا ویکھدا ہے اے سارے لوگ نظام نوں ویکھی جاوے نے نظام بابے دی قبر ول توجہ فرمائی جاوے ویکھی جاندا ہے ویکھی جاندا ہے ویکھی جاندا ہے اچانک نظام الدین نے اکھ کھولیے لوگو بے ساختہ زبان تجھے لفظ جاری ہوئے وہ لفظ کے حسن آپ فرمان دینا حق فرید یا فرید زندہ باد میں سنیت بیٹھا حق فرید یا فرید اس پاس والے بھی بولے میں خوشی ہو گئے حق فرید یا فرید میرے باب فرید پہ منن والے بیٹھے ہاتھ چک کے جناب دو اے میرا نعرہ نہیں نظام پاک دا نعرہ ہے حق فرید یا فرید کوئی نہ چکے تے گناہگار نہیں پر جرا میرے عقیدے والا بیٹھے او تے بولے حق فرید یا فرید نظام الدین بے ساختہ اے لفظ جاری رکھ دائے سارے لوگوں نے عرض کی دی اے نظام الدین اے حق فرید یا فرید نعرے جو لانا شروع کر دی تئی آخر ویکھیا کی آخر بابے دی قبر دے اندر رب سونے نے کی معاملہ فرمائے نظام الدین پتہ ہے کی فرمانے نے فرمایا لوگوں میں نو پیدا کرن والے رب دی عزت دی قسم ہے جدو میں نو تسی مجبور کیتا ہے میں بابے دی قبر دی طرف جدو ویکھنا شروع کیتا ہے بابے دی قبر دے اندر دو فرشتے داخل ہے ایک دا نام منکر ہے دوجے دا نام نکیر ہے جدو اے فرشتے داخل ہے آ کے بابے کلو پوچھ دین اے بابا من رب کا دس تیرا رب کون ہے بابا فرید الدین قبر دے اندر اٹھ کے بیٹھ گئے آر فرمان دن اے ملاکہ رب دے فرشتوں کے دے کنوں پہ پوچھ دے تیرا رب کون ہے بابا اے شریعت دا قانون ہے اے محمد عربی دے دین دا قانون ہے کوئی بھی قبر دے اندر آن دے اسی سوال کر دیا اسی تیرے کنوں پہ پوچھ دیا دس تیرا رب کون ہے آپ نے فرمایا اے تسی فرید کنوں پوچھ دے جنہیں 70 سال زندگی بھلے ہوئے لوگاں نو رب نال ملایا ہے سبحان اللہ جنہیں 70 سال زندگی غفلت غافل لوگاں نو بھلے ہوئے لوگاں نو رب نال ملایا ہے نگاہ کر کے انہاں
نو ولی بنا دیتا ہے. فرمایا اے ملکہ ہن جملہ سننا خدا واسطے اس جملے دی قدر کرنا لفظ زمین تے نہ جاون جڑے میرے عقیدے والے بیٹھے ہو ذرا دل دے تو نقش کرنا. بابا فرید الدین فرماندن اے ملکہ میرے کنو نہ پوچھو تیرا رب کون ہے. فرمایا واپس آسمان تے لوٹ جائے میرے رب کنو پوچھ کے آئے اے فرید تیرا ہے کہ نہیں. سبحان اللہ جلا بولی ہے بابے فرید دی عزت رب انہاں دی عزت بلند رکھے رب تہاڈی شانہ بلند رکھے. بابا فرید الدین فرماندن ملائکہ قبر دے اندر ہر بندے آ کے کہہ دیندا ہے میرا رب اللہ ہے میں بھی کہہ دیا میرا رب اللہ ہے پھر فرق تک کوئی نہ ہوگا. فرمایا اے ملائکہ میں آکھا میرا رب اللہ ہے تے اللہ آکھے فرید میرا بندہ ہی نہیں میں فرید کی کرشا میرے کنو نہ پوچھے میرے رب کنو پوچھ کے آؤ. اسے واسطے شاعر مشرق علامہ ڈاکٹر اقبال بھی روح تڑپی ہے فرمایا خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے ارے خدا خود بندے سے پوچھے بتا تیری رضا کیا. سبحان اللہ اللہ اکبر کبیرہ. یارو جنہاں نے ماں باپ دیا عزتاں کیتا شریعت مطہرہ دی زندگی گزار گئے رب